وصدق رسوله النبي الكريم الأمين نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک باواز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. میرا خیال ہے تسی جس انداز وچ بیٹھے ہو تقریر تو بعد ہی سناواں گا، پہلے ایک لطیفہ سن لو. ایک بادشاہ سی، انہیں اپنی ساری حکومت نو اکٹھیاں کیتا، اکٹھیاں کر کے کہندا ہے تساں میرے سوال دا جواب اے دینا ہے کہ اے جڑی ہاتھ دی ہتھیلی ہے اے تے وال کیوں نہیں؟ کی کیوں نہیں؟ ویکھیا نا جو لطیفہ سنتے ہو تو تسی بولدے ہو، جدوں ذکر دی باری ہوندی پھر تسی گونگے ہو جاندے ہو. اے جڑا ہاتھ دی ہتھیلی ہے تے بال کیوں نہیں؟ فلاں مدت تک تساں مینوں میرے سوال دا جواب دینا ہے، دے دیو گے تے ٹھیک ہے ورنہ تانوں اپنے ملک چوں نکال دیتا جائے گا. ایک بڈھا جا بابا انہیں آکھیا بادشاہ میں جواب دیاں گا، جڑا تو وقت رکھے ہے، جڑا ٹائم رکھے ہے. انہیں آکھیا ٹھیک ہے وقت آ گیا. انہیں آکھیا جڑی میں بات آکھی سی او دا جواب ہے کوئی؟ انہوں نے آکھیا ہاں. انہیں آکھیا میری ہاتھ دی ہتھیلی تے بال کیوں نہیں؟ انہیں آکھیا بادشاہ سلامت تو بڑا اچھا بادشاہ ہے، تیرے کول بڑا پیسہ ہے، مال ہے، دولت ہے، تے لوکاں دے اندر تقسیم کر کر کے تیری ہاتھ دی ہتھیلی دے بال گھس گئے نے، ختم ہو گئے نے. انہیں آکھیا اچھا. انہیں آکھیا پھر تیرے کیوں نہیں؟ انہیں آکھیا بادشاہ سلامت میرے لے لے کے گھس گئے نے. انہیں آکھیا جڑی یہ ساری حکومت بیٹھی ہے، یہ لوگ بیٹھے نے، انہاں دیاں ہتھیلیاں تے وال کیوں نہیں؟ انہیں آکھیا بادشاہ سلامت تیرے دے دے کے، میرے لے لے کے، انہاں دے ویکھ ویکھ کے. بات یہ ہے کہ اگر کوئی تانوں آکھے نا سبحان اللہ تے تہاڈا حق بندا ہے. اے نہیں کہ صرف پیسے لین والا لے رہی ہے، دین والا دے رہی ہے، گھر جا کے گندا ہوئے گا کتنے ہوئے نے. تہاڈا بھی حق بندا ہے جدوں مصطفیٰ دی ذات دے اندر محفل دے اندر آ کے بیٹھو. کچھ محفل دے آداب ہوندے نے، انہاں محفلاں دے آداب نو مد نظر رکھدے ہویاں دو چار باتاں نو سماعت فرماؤ. کوئی لمبا چوڑا خطاب نہیں، اصل خطاب حضرت علامہ عبدالقوی صاحب دا خطاب ہوئے گا. ڈاکٹر علامہ اقبال جڑا جاندا ہاتھ کھڑا کرو. علامہ اقبال دا ایک نوکر ہے جدا نام ہے بابا نور محمد. حضرت بابا نور محمد کہندے نے ادھی رات دا وقت دروازے تے دستک ہوئی. علامہ اقبال نے مینوں آکھیا باہر دروازے تے ویکھ کون ہے. میں دروازے تے گیا، ایک چٹی سفید داڑھی والا بابا، سفید دا لباس. میں نے آکھیا بابا جی تسی کون ہو؟ انہوں نے آکھیا اقبال دا گھر ہے، میں اقبال نو ملنا ہے. ہاں جی بابا جی اقبال دا گھر ہے، جا اقبال نو بلا. میں اقبال نو دسیا، اقبال باہر نکلیا، اس بابے نو سینے نال لایا، بابے نے اقبال دا متھا چومیا. اقبال اس بابے نو لے کے اپنے مکان دے اندر آ گیا. بابا جی پانی پیو گے؟ نہیں. کھانا کھاؤ گے؟ نہیں. بابا جی کچھ اور؟ اس بابے نے آکھیا اقبال اگر کچھ مینوں کھلانا چاہنا ہے پلانا چاہنا ہے تے چل مینوں لسی پلا دے. کی پلا؟ لسی پلا دے. بابا نور محمد فرما دینے کہ علامہ اقبال نے ایک ڈول لیا میرے حوالے کیتا، نالے میں نو پیسے دیتے کہ جا نور محمد لسی لے کے آ. میں اپنے گھروں نکلیا، جدوں اپنی گلی دا موڑ مڑیا ایک جناب بابا اپنا کھوکھا لگا کے بیٹھے، دہی دے تازے کنڈے لگے ہوئے نے. جڑا وہ کھوکھا لگا ہے عشاء دی نماز تو بعد وہ کھوکھا اتنے موجود نہیں سی، اتنے وہ دکان نہیں سی. جدوں اس بابے نے مینوں ویکھیا مینوں کہندا تینوں اقبال نے بھیجیا ہے. میں آکھیا
بابا مینوں اقبال نے بھیجے ہے. میں اودے قریب گیا, اونوں ڈول دتا, بابے نے لسی بنائی ڈول دے اندر پا دتی. مینوں کہندا جا لے کے چلا جا. میں انہوں آکھیا کتنے پیسے بنے نے؟ اس بابے نے مینوں آکھیا اقبال تے میرا حساب کتاب چلدا, تو لے جا. میں آپ ہی اقبال کو لے لواں گا. میں اور جناب لسی دا ڈول لے کے اقبال دے کول آیا. اقبال نے میرے کو برتن منگوایا, میں برتن لیا کے اقبال دے حوالے کیتا. باپ نے جناب اقبال نے اس ڈول دے وچوں لسی نکال کے اس مٹی دے برتن دے اندر پائی, اس بابے دے حوالے او برتن کیتا. بابے نے لبانا لگا کے اس لسی نو پی لیا. بابا او دے واسطے دعا کردا پیا. اقبال نو سینے لایا تے چلا گیا. جدوں بابا چلا گیا میں کیا اقبال اے سچی سچی بات مینوں دس, اے بات کی ہے, اے راز کی ہے, اے جناب جڑا کھوکھا سی عشاء دی نماز تو بعد کھوکھا اوتھے موجود نہیں سی, اوتھے لسی بنان والا بابا موجود نہیں سی. اقبال نے کہا اے دلاں دے راز نے, اینوں دلاں دے اندر رہن دے. جدوں میں اودی بات نوں سنیا میں اقبال دے قدماں تے گر گیا. اقبال تو مینوں نہیں دسنا تے تینوں تیرے رسول دا واسطہ ہی مینوں دس بات کی. اقبال رون لگ گیا, اکھاں وچ آنسو دی لڑیاں. اقبال آکھدا نور محمد میرے نال وعدہ کر, میں تینوں بات دس دینا, میری زندگی دے اندر راز فاش نہ کری, میرے تو بعد جنوں مرضی دس دیں گے. میں اقبال نال وعدہ کیتا. اقبال نے آکھیا پھر بابا نور محمد سن, جڑا میرے گھر لسی پین والا سی او خواجہ غریب نواز سی. اللہ او ہندوستان دا بادشاہ جنے 90 لکھاں نو محمد عرفی دی زلفاں دا قیدی بنایا ہے, جنوں سرکار دا دین سکھایا ہے. تے جڑا لسی بنان والا سی او لاہور دا داتا گنج بخش علی حجویری سی. اللہ اللہ اکبر یا رسول اللہ یا رسول دستگیر. جڑا لسی بنان والا ہے او داتا گنج بخش علی حجویری ہے. میں اقبال نو آکھیا اقبال تینوں رسول اللہ دیاں کالیاں زلفاں دا واسطے ہی مینوں اے سچی سچی بات دس, تینوں اے شان کیویں ملی ہے؟ اقبال نے آکھیا نور محمد جدوں دا میں اپنے رسول دا میلاد منانا شروع کیتا ہے, اللہ تے اسی تے اس رسول دے میلاد دے وچ آئے بیٹھے ہاں. سبحان اللہ. آخری بات سماعت فرماؤ. بھائی محمد افضل صاحب دے والد محترم عمرے تے تشریف لے کے جا رہے نے. دعا کرو اللہ سارے نو مدینے لے جائے. جے مدینے جانا اچھی آکھو اللہ سانو سارے نو مدینے, اور اچھی آکھو انہاں محلے والے نو پتہ لگ رہے اساں مدینے. ایک حافظ صاحب نے سیالکوٹ دے رہن والے مینوں فرماندے نے میں مدینے پاک گیا, سرکار دے روزے دا طواف کیتا, ہوٹل تے گیا, کھانا خریدیا, کھانا خرید کے اپنے گھر آ گیا, روٹی کھانی شروع کر لئی. جیڑی ہڈی نکلی جاوے نا انہوں میں چوس کے تے دروازے تو باہر سٹ دیا. ایک رنگ دا کالا بچہ آیا, رنگ دا کالا چھوٹا جہا بچہ, انہیں آ کے میری سٹیاں ہوئی ہڈیاں نو چوسنا شروع کر دیتا. مینوں وہ ادا اتنی پسند آئی, میں بلایا, میرے کمرے دے اندر آ گیا, میں اپنی سراندی والے پاسے بٹھا کے آکھیا بیٹا کھانا کھا. انہیں میرے نال کھانا کھادا. جدو کھانا کھا لیا میں انہوں آکھیا تیرے ماں باپ زندہ نے؟ جدو میں اتنی بات آکھی تے مینوں رو کے آکھدا مولوی جے میرا ماں پیو زندہ ہوندا تے تیریاں سٹیاں ہوئیاں مڈیاں نو چوسدا. مینوں دی ادا بڑی پسند آئی. مینوں آکھیا بیٹا تو میرا بیٹا بن جا, میں تیرا باپ بن جانا ہے. میریاں بیٹیاں تیریاں بہناں بن جان گیاں, میری بیوی تیری ماں بن جائے گی. بیٹا چل میں تینوں اپنے شہر سیالکوٹ وچ لے جاواں. جدوں انہوں میں اتنی بات آکھی چھلانگ لگائی, میرے بستر تو اٹھ کے دروازے تو باہر ہو گیا. مینوں کہندا اڑے آ. میں وہ دے قریب گیا, مینوں کہندا میرا باپ بن جائے گا. میں کہا بالکل. تیری بیوی میری ماں بن جائے گی. میں کہا بالکل. تیریاں بیٹیاں میریاں بہنیں بن جان گیاں. میں کہا بالکل. کاروبار حصہ, جائیداد حصہ, مکان حصہ, ہر تھان تو حصہ دیاں گا. ہاں بالکل. مولوی صاحب جدوں میں اتنی بات آکھی نا اپنا سجا ہاتھ سرکار دے روزے وال کر کے آکھدا رسول دا روزہ بھی مینوں دیوے گا. اللہ میری چیخ نکل گئی. میں انہوں آکھیا اگر یہ حضور دا روزہ میرے شہر سیالکوٹ وچ ہوندا تے میں مدینے کی لینا وا. اللہ حضرت خواجہ خضر رحمت اللہ تعالی علیہ. خواجہ خضر کا زمانہ ہے,
لوگ بیڑے تے بہ کے حج دا سفر کرتے ہیں. حج دا مہینہ لوگ بیڑے تے آ کے بیٹھے نے. ایک بڈھا جہا بابا آیا, انہیں آخیا اپنی اپنی ٹکٹاں چیک کراؤ. ہر بندے نے اپنی اپنی ٹکٹ دکھائی. جدو ایک بندہ ایسا آیا, انہیں آخیا اپنی ٹکٹ دکھاؤ. انہیں آخیا میرے کو ٹکٹ کوئی نہیں, مینوں لے جا, میں جان والیاں دی جتیاں چ بہ جاواں گا تے رسول دے دربار تے جا کے تیرے واسطے دعا کراں, مینوں لے جا. انہیں آخیا بابا اگر ٹکٹ ہے تے اس بیڑے چ بہ سکدا ہے, ٹکٹ نہیں تے بیڑے تو نیچے اترا. بیڑے تو نیچے اتار دیتا. بیڑے والے نے بیڑا چلا دیتا. عاشق سمندر دے کنارے تے روندا پیا, نالے تک چلدا جاندا تے درود پڑھدا جاندا تے کی کہندا ہے, تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا. آواز نال آواز ملا کے پڑھو. میں چاہنا جیڑی ڈیری اج سرکار دی بارگاہ دے اندر جائے, جتھے میرا نام لکھا ہوئے تہاڈا بھی لکھیا ہونا چاہیے. تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا. جالی چم کے اکھاں تے لاواں میں مدینے وچ رہن والیا. بیڑے والے نے بیڑا چلا دیتا, او بیڑا لے کے چلا گیا. عاشق سمندر دے کنارے تے کھلو کے پیا روندا ہے, مدینہ پاک ول منہ کر لیا تے رو کے کی کہندا ہے, یا رسول اللہ جی مینوں پتہ لگ گیا ہے تو صرف امیراں دا نبی ہے, غریباں دا نبی. تو صرف امیراں دا نبی ہے, غریباں دا نبی نہیں. تو صرف پیسیاں والیاں دا رسول ہے, جنہاں کول پیسے نہیں انہاں دا رسول نہیں. اس سمندر دے کنارے تے بیٹھ کے وضو کیتا, اجے وضو مکمل نہیں ہویا, ایک نرم جہا ہاتھ کندھے تے آیا. پیچھے مڑ کے ویکھیا, بابا جی تسی کون ہو؟ فرمایا میرا نام ہے خواجہ خضر. بابا جی کیوں آئے ہو؟ حضرت خواجہ خضر نے فرمایا, او بندیا میں آپ نہیں آیا, مینوں تیرے رسول نے بھیجا ہے. نعرہ تکبیر, نعرہ رسال, سجدی مرشدی. میں آپ نہیں آیا, مینوں تیرے رسول نے بھیجی ہے. کملی والے کی فرماندے نے, حضور فرماندے نے خواجہ خضر جڑے امیر نے وہ بیڑے دے سہارے تے آ رہے نے, پیسے والے اج کشتی تے سوار ہو کے آ رہے نے. جڑا غریب ہے سمندر دے کنارے تے کھلو کے پیا روندا ہی تے غریباں کول ایک دل تے ہوندا ہے. جے غریب دا دل ٹوٹ گیا تے غریب دا مان ٹوٹ جائے گا. ایک جڑا جناب جڑا بیڑا او مدینے بعد وچ پہنچے, عاشق پہلے پہنچنا چاہیے. اللہ سبحان میرے ہاتھ تے ہاتھ رکھ, ہاتھ تے ہاتھ رکھیا, کی کراں؟ میرے رسول دی ذات درود و سلام پڑھ. سبحان اللہ. انہیں آخیا بابا میں درود و سلام تے پڑھ لینا, اے نہ ہوئے وچکار تو بھی جا کے آکھے ٹکٹ دکھا. میرے کول کرایہ کوئی نہیں ہے, ٹکٹ کوئی نہیں ہے, لیکن میں اپنے رسول دی ذات درود و سلام پڑھاں گا. حضرت خواجہ خضر نے فرمایا میرے ہاتھ تے ہاتھ رکھ. بابے نے ہاتھ تے ہاتھ رکھیا, اکھاں بند کر, اکھاں بند کیتیاں, میرے رسول دی ذات درود و سلام پڑھ. ادھر درود و سلام پڑھنا شروع کیتا. حضرت خواجہ خضر نے فرمایا اکھاں کھول. اکھاں کھولیاں تے کی ویکھیا, بلندی پہ اپنا نصیب آ گیا ہے. وہ دیکھو مدینہ قریب آ گیا ہے. سرکار دے روزے دی حاضری دتی, انہاں جالیاں نو سینے نال لایا, انہاں جالیاں نو پوسے دتے. عاشق سینہ کہندا او بیڑے والا تے مدینے نہیں لے کے آیا, تو ہن جا کے اودے نال گل بھی تے کرنی, تو نہیں لے کے آیا تے میں بھی تے مدینے پہنچ گیا. سمندر دے کنارے تے گیا, بیڑے والا بیڑا لے کے آ گیا. انہیں جدو بابے نو ویکھیا نا تے اپنی پگڑی اتاری بابے دے قدم وچ رکھ دتی. کہندا بابا تینوں چھوڑیا تے اوتھے سی, ایتھے کیویں پہنچ گئے ہیں؟ بابے دی اکھاں وچ خون اتر آیا. بابا کہندا او امیرو اپنی دولت تے مان نہ کیتا کرو, تسی جناب دولت دے سہارے تے مدینے آئے ہو, میں دولت دے سہارے تے نہیں, عشق رسول دے سہارے تے مدینے آئے. تے بابے نو نال لے کے سرکار دے دربار تے گیا. آخری شعر میرے نال مل کے پڑھو تے کی کہندا, صدا وسیع داد وے تیرا دوبارہ, جڑے
جڑے محفل چاہے ہو ہاتھ دو میں کھڑے کر کے میں نال پھرو صدا وسیع دار ویتے رات والا رسول اللہ صدا وسیع دار ویتے رات والا یا رسول اللہ جتے ہوندا غریباں دا گزارا لا جتے ہوندا غریباں دا گزارا واخر دعوانا ان الحمدللہ رب العالمین نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی اللہ رب العزت سخن نو صدا چار چند لائی رکھے کیونکہ آقا دا پیارا ذکر جیڑا ہے انبیاء نے کیتا انبیاء تو بعد آقا دے سونے صحابہ نے کیتا صحابہ تو بعد تابعین نے کیتا تابعین تو بعد تبا تابعین نے کیتا لیکن ہر ایک دا رنگ جدا فکر جدا